اچھا ماں عائشہ دی عظمت دے والے گل صاحب نے کیا سنا دیں ابھی، کیونکہ نبی پاک دے گھرانے دا تذکرہ ہو رہا ہے، ویسے بھی شادی دا موقع ہے کہ میری ماں عائشہ دا نکاح وہ نکاح ہے کہ آسمان والے رب نے آسمانہ تو جنت دے ریشمی رومال دے اندر اماں عائشہ دی تصویر جبریل دے ہاتھ پہ دی سی۔ اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی، جیڑی گر مومن دی ماں سے اچھی عظمت گئے امی عائشہ دی، یا لگا یا محمد پیغام آیا، یا لگا یا محمد پیغام آیا، امی عائشہ تیرا بدا سلام آیا، امی عائشہ تیرا بدا سلام آیا، رتی گیری دی چادر دی جگمگ، رتی گیری دی چادر دی جگمگ، رتی گیری دی چادر دی جگمگ، پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی، سورہ نور دی جدوی تلاوت کھوے، امی عائشہ دی روشن صداقت کھوے، وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُ الْقُرْآنَ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، ہر کاری جگ دے اندر اما عائشہ دا مدگا سرات سے اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ، وہ مریم بھی تھی تو عائشہ گئے، تیرا اونچا مقام عائشہ، تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام عائشہ، تو جتنی شان والی تھی بڑا اتنا گواہ آیا، بڑا اتنا گواہ آیا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، مقدر تیرے ماں عائشہ نبی کا تو نے سنگ پایا، نبی کا تو نے سنگ پایا۔ اللہ رب العالمین ساڈے سارے